امریکہ تے ایران دے صدور نے مفاہمتی یادداشت اتے الیکٹرانک دستخط کر دتے۔ وزیراعظم شہباز شریف دی بطور ثالث دستخط دی توثیق۔ وزیراعظم نے ایکس پیغام وچ آکھیا، امریکہ ایران معاہدہ فوری طور تے نافذ العمل ہووے گا۔ ایران آبنائے ہرمز نوں دوبارہ کھولے گا، امریکی بحری ناکہ بندی ختم کرے گا۔ معاہدہ خطے وچ امن تے استحکام دی بنیاد ثابت ہووے گا۔ امن لئی تمام فریقین دی کوششاں نوں سراہنے ہاں۔ وزیراعظم نے صدر ٹرمپ نوں دلی مبارکباد دتی، خراج تحسین وی پیش کیتا۔ امریکی حکام نے امن معاہدے دے 14 نکات جاری کر دتے۔ معاہدے وچ لبنان سمیت تمام محاذاں اتے جنگ بندی شامل۔ 14 نکاتی دستاویز نوں اسلام آباد مفاہمتی یادداشت دا ناں دتا گیا ہے۔ حتمی معاہدے اتے مذاکرات 60 روز وچ مکمل کیتے جان گے۔ امریکہ 30 دیہاڑ وچ ایران دی بحری ناکہ بندی ختم کرے گا۔ ایران کدے ایٹمی ہتھیار نہ بنان دا یقین دلائے گا۔ امریکہ نویں پابندیاں یا اضافی فوج تعینات نہیں کرے گا۔ ایران دی وی مفاہمتی یادداشت اتے دستخط دی تصدیق۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی نے آکھیا، متن دے مطابق 60 دیہاڑ دی مدت اج توں شروع، ایران نوں اج توں تیل فروخت کرن دی اجازت ملنی چاہیدی ہے۔ جمعے نوں مذاکرات دی فی الحال تصدیق نہیں کر سکدے۔ معاہدے اتے عمل درآمد لئی فوری مذاکرات شروع کیتے جان گے۔ آبنائے ہرمز وچ خدمات دے بدلے فیس وصول کیتی جاوے گی۔ امریکی فوج کجھ عرصے تک خلیج وچ موجود رہے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ کہندے نیں، ایران دے نال حتمی معاہدے لئی 60 روز دی مدت کوئی مشکل ڈیڈ لائن نہیں۔ ایران چنگا یا تاں 300 ارب ڈالرز دے فنڈز دواں گے۔ ایران راضی ہے، اوہ ایٹم بم بنائے گا نہ حاصل کرے گا۔ پاکستان تے قطر نے مذاکرات لئی بہت کم کیتا۔ امریکی صدر دی ایران نوں فیر دھمکی، آکھیا، ایران نے معاہدہ نہ کیتا تاں اس تے ہفتیاں، مہینیاں یا فیر سالاں تک دوبارہ حملہ کر سکدے ہاں۔ ایران امریکہ مفاہمتی یادداشت اتے جمعے نوں دستخط دی تقریب، پاکستان میزبان۔ انتظامات لئی پاکستانی دفتر خارجہ حکام سوئٹزرلینڈ اپڑ گئے۔ وزیراعظم شہباز شریف، فیلڈ مارشل سید عاصم منیر، اسحاق ڈار تے عطا تارڑ اج شام سوئٹزرلینڈ اپڑن گے۔ قطر، سعودی عرب، مصر، ترکیہ تے دیگر علاقائی ملکاں دے اہم نمائندے وی تقریب وچ موجود ہون گے۔ تقریب سوئٹزرلینڈ دے پرفضا مقام ریجن سٹاک ریزارٹ وچ ہووے گی۔ الحمدللہ، امن قائم ہو گیا۔ تاریخی اسلام آباد مفاہمتی یادداشت اج باضابطہ طور اتے طے پا گئی۔ وفاقی وزیر اطلاعات عطاء اللہ تارڑ اور وزیراعظم شہباز شریف نوں خراج تحسین۔ آرمی چیف تے چیف آف ڈیفنس فورسز سید عاصم منیر نوں وی خراج تحسین۔ وزیراعظم شہباز شریف تے سید عاصم منیر نوں سلام پیش کردے ہاں۔ مفاہمتی یادداشت امن دے قیام ول تاریخی پیش رفت ہے۔ وزیر داخلہ محسن نقوی دا محرم وچ جلوساں تے مجالس دے رستیاں اتے سخت چیکنگ دا حکم، متعلقہ افسران فیلڈ وچ موجود رہن دی ہدایت۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی زیر صدارت اجلاس، محرم الحرام دے سیکیورٹی اور دیگر انتظامات دا جائزہ۔ وزیر داخلہ نوں بریفنگ وچ دسیا گیا، سیف سٹی وچ مرکزی کنٹرول روم قائم کر دتا گیا۔ وزیر داخلہ دی جامع ٹریفک پلان اتے عمل درآمد دی ہدایت۔ سانحہ چکوال وچ CCD دی فائرنگ نال جاں بحق 9 سالہ ہانیہ نوں متعدد گولیاں لگیاں۔ جسم اتے گولیاں تے زخماں دے 11 نشانات پائے گئے۔ ہانیہ دی پوسٹ مارٹم رپورٹ سامنے آ گئی۔ پنجاب دی سینئر وزیر مریم اورنگزیب نے سانحہ چکوال نوں غلط فہمی قرار دے دتا۔ آکھیا، موقع اتے ڈکیتی ہو رہی سی، واقعے دی انکوائری مکمل ہو چکی، رپورٹ وزیر اعلیٰ مریم نواز نوں پیش کر دتی گئی ہے۔ CCD سربراہ پریس کانفرنس وچ افسوسناک واقعے دے تمام حقائق توں آگاہ کرن گے۔